چند منٹ کی حاضری پیش کرنے دے واز دا ٹائم تے کہنے البتہ ثواب دا ٹائم ضرور ہے سارے ایسے جو ثواب دی نیت نہ اے پھول کدا ہی پارا نہیں ہوندا ہن جڑے الوا سکتے اللہ ہے جڑے چپ رہن دے وچ چپ بیٹھ رہے اے پھول کدا ہی پارا نہیں ہوندا اے سمندر دا کدا ہی کنارا نہیں ہوندا و جڑا حضور تے درود پڑھ دے اوندی قبر وچ کدا ہی آدھا دنیا وچ لک شر شور نظر دے دنیا وچ لک شر شور نظر دے اے ذہین بندہ بھی بور نظر دے یزید بنن تے کچھ نہیں لگدا حسین بنن تے زور لگدا ہزار فانوس بال رکھو انتھے بھوکوں دی دید کائنی ہزار رملی رمل پہ مارن نہشتی دے سید کائنی علوے دے اوہلے وے پہ جب ہزار رملی رمل پہ مارن کر سے بچے آبا ہوکے بلا ہزار رملی رمل پہ مارن نہشتی دے سید کائنی خدا دے چاہے تا جے کو چاہے اے بخش دے وے تا بعید کائنی وے نبی دے دشمن تے کندھی ڈھاہے یا بوڈ پہ مرے شہید کائنی حضرات محترم تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دے وچوں تھوڑا جیا پڑھن دا شرف حاصل کیجے آکھو تو سنایا قرآن دا ترجمہ سناواں اڑے دلے ویا اج قبلہ حضرت صاحب پیر سائیں میرے قبلہ قاری صاحب میں تولے علاقے دا نیاز مندا اہل سنت جماعت دا اتنا جیا خادم تے رکو نہ الحمدللہ زندگی تھی گئے علماء دے کٹھے رہ رہ کے علماء دے کٹھے صحبت دے بہ بہ کے اج قبلہ ہر بندہ قبلہ چاہندے کامیابی چاہندے جیندا ایک مرلا کہہ رہا اج مرب دا مالک اے او تے میں کامیاب ہاں جن دی چھوٹی جی دکان ہے اج مارکیٹ ہن اج بڑا تاجر ہے او تے میں کامیاب ہاں رقبے میجا ہن کوٹھا میجا ہن کارخانے میجے ہن ملو میجا ہن نوکر میجے ہن اج جگیرا میجا ہن ہر بینک دے اندر رقم میری جمع ہے او تے میں کامیاب ہاں او اللہ دا قرآن فرمائے دے آپ کو کہے بندے کامیاب ہیں اللہ فرمائے دے چار بندے ایتھی کامیاب ہیں قیامت آل جہاری کامیاب ہوتا ملے دے لے دے جانے اللہ دا کو کامیابی ہے کو او کامیابی ہے کیلا زہر دے وچ رقبے دے دےوے جگیراں دے دےوے مال بے امیق دے دےوے جو زہر دے اندر کوٹھا دے دےوے ٹریکٹر تے کاراں تے مربے دے دےوے لیکن زہر دے وچ ہے کو او کامیابی ہے زہر دے اندر کامیابی ہے اور حقیقت وچ بربادی ہے آکھو کامیابی اوہ ہے جڑی تو ہے جہان وچ کامیابی ہویا کون لوگ کامیاب تھی گن اللہ والے کامیاب تھی گن جنہیں آپ کو مرد ہے تے بھاویں عورت ہے آپ کو خان ہے تے بھاویں جام ہے ملک ہے تے بھاویں سردار ہے میں گودا ہے تے چیئرمین ہے آپ اندازہ کر آپ کو کامیابی ہوں گے وے کہ مدینے والا محمد ڈگری عطا فرماوے گا اللہ تبارک و تعالی میری چند منٹ کی حاضری اپنی بارگاہ میں اللہ